لو جی، اج اسیں آئے آں جناب ڈاکٹر لیاقت ملک صاحب دے نال۔ بہت بڑا نام اے اوہناں دا۔ تے پنجابی دی اسیں کانفرنس کرائی مانچسٹر دے وچ، پہلی واری ایہہ پنجابی کانفرنس ہوئی۔ ایہدے بارے وچ تھوڑا جیہا عمیر منظور صاحب وی دسن گے تے میں وی کوئی گل بات کراں گا۔ عمیر صاحب، تھوڑا جیہا ایہدے بارے چ روشنی پاؤ، جیہڑی اسیں کانفرنس ہوئی اے تے بڑی کامیاب کانفرنس ہوئی اے۔ بالکل جی، یو کے اور بالخصوص مانچسٹر دی تاریخ وچ اک انوکھی اور شاندار کانفرنس دا اسیں آہر کیتا، جیہدے چ اسیں کوشش کیتی کہ یو کے اور اس دے گرد و نواح دے جیہڑے ملک ہن، بالخصوص یورپ دے جیہڑے ملک ہن، اوہناں دے وچوں اسیں خاص طور تے خاص ادیب جنہاں دا پنجابی واسطے، خاص ہور لکھاری جنہاں دی پنجابی تاریخ اور پنجابی ادب اور پنجابی صحافت دے اتے کم ہے، اسیں اوہناں نوں دعوت دیویے۔ اور ایہہ اکٹھ جیہڑا ہے مانچسٹر دے اندر اساں 30 مئی نوں کیتا سی اور اس وچ اسیں دیگر جتنی وی پرسنالٹیز نوں انوائٹ کیتا سی ایز اے مہمان خصوصی، اوہدے چ اک مہمان خصوصی کسی نجی مصروفیت دی وجہ توں سانوں جوائن نہ کر سکے تے اوہناں دا نام ڈاکٹر لیاقت ملک صاحب ہن۔ اور اج اساں اک کوشش کیتی اور ڈاکٹر صاحب توں ٹائم لیا کہ چونکہ ایہناں دی اس کانفرنس وچ ظاہری طور تے حاضری نہیں ہو سکی، لیکن غائبانہ چونکہ ظاہر سن اوتھے، حاضر وی سن، تے اج اسیں کوشش کیتی کہ ڈاکٹر صاحب کول بنفس نفیس اسیں حاضر ہو کے تے اس کانفرنس دی جیہڑی مبارکباد ہے، اوہ ایہناں نوں دے سکیے۔ اور کجھ ڈاکٹر صاحب لئی ساڈے کول پنجابی روایت دے مطابق کجھ تحفے سن، کجھ عزت سی، جیہڑی اسیں پنجابی یونین دی طرفوں، بھلیکھے اخبار دی طرفوں اسیں ڈاکٹر صاحب دی خدمت وچ پیش کرنا چاہندے ساں۔ تے شیخ اعجاز صاحب نے بڑی محبت اور بڑا ٹائم کڈھ کے ساڈے لئی اور ڈاکٹر صاحب نال اک میٹنگ ڈیسائیڈ کیتی۔ تے میں پنجابی یونین دی طرفوں، پنجاب ہاؤس دی طرفوں اور پنجاب میڈیا گروپ دی طرفوں اور پنجابی یونین یو کے دے چیپٹر دے تمام ساتھیاں دی طرفوں ڈاکٹر صاحب دا اور شیخ اعجاز افضل صاحب دا تہہ دل توں مشکور ہاں۔ اور میں امید کردا کہ ڈاکٹر صاحب نے پنجابی کاز لئی، پنجابی ماں بولی لئی اس واری وی اوہناں نے ساڈے نال کھلون دی حامی بھری اور تا دم آخر ڈاکٹر صاحب ساڈے نال کھلون گے۔ تے اس نیک تمنا نال اسیں ڈاکٹر صاحب توں کجھ سناں گے کہ ایہناں تک وی چونکہ پنجابی کانفرنس دے حوالے نال کجھ گلاں، کجھ پیغامات پہنچن تے ڈاکٹر صاحب نے کی فیل کیتا ہے۔ جی، اس توں پہلے ڈاکٹر صاحب کولوں سنن توں پہلے، مدثر اقبال بٹ صاحب نے جیہڑی عزت بخشنی سی ایہناں نوں، جیہڑا عزت دے قابل نیں۔ تے دوسری گل ایہہ وے کہ برطانیہ دے وچ اگر میڈیا دا اگر کوئی ناں لیا جاوے تے ڈاکٹر لیاقت ملک دا ناں بڑی اچی جگہ تے آندا وے۔ تے اج مینوں ایہہ شرف حاصل ہے کہ مدثر اقبال بٹ صاحب دے گھلی ہوئی اک پنجابی دی جیہڑی پگ ہے، میں اوہناں دے سر تے پانا چاہنا واں کہ ایہہ پنجابیاں دے برطانیہ وچ کم از کم سرپنچ نیں، پردھان نیں پنجابیاں دے۔ ڈاکٹر صاحب دی ایہہ اعلیٰ ظرفی، اور چونکہ ڈاکٹر صاحب ظاہر ہے ملک ہن اور ظاہر ہے پنجابی ہن، ایہناں نوں جتھے پنجابی ہون تے مان ہے، ایہناں نے اج پگ رکھ کے پنجابیاں دا مان رکھیا ہے۔ اسیں ایہناں دے بہت زیادہ مشکور ہاں۔ ڈاکٹر صاحب، اس پنجابی کانفرنس دے بارے وچ تے پنجابیاں واسطے تسیں دسو کہ تہاڈا دل کی ہے۔ آئندہ جیہڑا وے کہ تسیں جیویں اج ایتکی ساڈا مان ودھایا، سانوں ہمیشہ تسیں سپورٹ کردے ہو، پنجابیاں واسطے کی کرو گے ساڈے واسطے؟ السلام علیکم to both of you and thank you for coming. ایہہ اک پہلی گل میں کہنا چاہنا کہ میں خود پنجابی ہاں تے تہاڈی پنجابی کانفرنس میرے دل دی کانفرنس آ۔ جی۔ اچھا، اینڈ ریئلی آپ جو اتنا اچھا کم کر رہے ہیں نا وچ، تے میں I am so proud of you کہ آپ لوگ نا اتنا اچھا کم کر رہے ہیں۔ کیونکہ پنجابی اک ساڈی ماں بولی پنجابی ہے۔ جی۔ ہے نا؟ ایتھے جدوں اسیں 60s وچ آئے سی نا یو کے چ، تے صرف دو لینگویجاں سیگیاں اس ملک وچ، اک پنجابی تے اک انگلش۔ تے گھر اسیں، ساڈا ماں پیو جیہڑا سی، اوہ سانوں ہمیشہ کہندا سی، تسیں پنجابی بولنی ہے، کچھ چیز ہور نہیں بول سکدے۔ تے اس کر کے ہمیشہ شروع توں پنجابی بولدے آں۔ تے ایتھے بچے جنے وی ایتھے جو میری ایج دے، یا بچے تے نہیں ہونا، وی گرون اپ، تے اسیں سارے اپنی پنجابی نوں اسیں اپنی مین لینگویج سمجھدے آں۔ تے ویسے اردو تے ہے ساڈی اک نیشنل لینگویج، لیکن ساڈا جیہڑا پنجابی طریقہ بہن دا، اٹھن دا، بولن دا، اوہ سارا پنجابی ہے۔ ہاں، تسیں ایہہ کانفرنس کر کے، پنجابی یونین جو کر کے، تے پنجابیاں دا اک مہان اور اک پنجابی دا سر اچا کیتا۔ دوسری گل آ، میرے سر تے پگ رکھ کے پنجابیاں واسطے، اور وش کہ اج میرا فادر ایہہ واز الائیو کہ اوہ مینوں دیکھدے کہ میں پنجابیاں واسطے، مینوں پنجابیاں دا سرپنچ تسیں بنایا، which is I'm so grateful to. تے ہمیشہ میں تہاڈے نال تعاون کردا رہواں گا، ہمیشہ کردا رہواں گا۔ میرا اپنا اک ٹی وی چینل سی اک زمانے چ، تے اوہ چ صرف پنجابی فلماں چلدیاں سی میجورٹی۔ جنیاں وی پاکستان دیاں پنجابی فلماں جو وی لا کے ان دی 50s لا کے ہن تک، اوہ وی پنجابی فلماں دیاں اسیں واچ کرائیاں، اوتھوں تھائی لینڈ چ واچ کرا کے ساریاں اسیں دکھائیاں۔ تے ایہہ اک پنجابی دا میرا اپنا لگن آ، میرا اپنا اک طریقہ، اینڈ I love Punjab. باقی تے میں پاکستان سارا لو کردا، کیونکہ میں پنجابی آں، I love my nation. تے جناب، اک ہور اک تھوڑا جیہا جیہڑا وے کہ تہاڈی خدمات واسطے، پنجابیاں واسطے، بیرسٹر عمیر منظور صاحب جیہڑے پنجابی یونین دے صدر نیں یو کے دے، میں چاہواں گا اوہ وی جناب اک اپریسیئیشن واسطے اک چھوٹی جیہی چیز جناب تہانوں پیش کرن۔ ایہہ تہانوں اس چیز دی یاد دواوے گا کہ جیہڑا تسیں ماضی وچ کم کیتا وے پنجابیاں واسطے، پاکستانیاں واسطے، تے پاکستانی اج سر اچا کر کے چلدے نیں۔ ڈاکٹر لیاقت ملک دی خدمات نوں کدے وی نہیں بھلایا جا سکدا۔ مدثر اقبال بٹ صاحب، تسیں تک رہے ہو، تہاڈے جناب دتے ہوئے تحفے تے تہاڈی دتی ہوئی پگ، اسیں اک صحیح جیہڑے پنجابی دے نمائندہ نیں برطانیہ دے وچ، اسیں اوہناں دے سر تے رکھ دتی ہے۔ بہت شکریہ۔ بیرسٹر صاحب، تسیں کجھ کہنا چاہو، آخری لمحات؟ ایہہ پگ اور ایہہ سند، ایہہ شیلڈ، ایہہ صرف مدثر اقبال بٹ the طرفوں یا پنجابی یونین دی طرفوں نہیں ہے۔ ایہہ پنجاب دے ہر اس واسی دی طرفوں ہے جیہڑا ماں بولی دے حق توں محروم ہے۔ اور اوہ اس موقع تے ڈاکٹر لیاقت ملک دے سر تے پگ ویکھ کے اور اوہدے ہتھاں چ شیلڈ ویکھ کے اپنا سر فخر نال بلند ہوندیاں ویکھ سکدا اور محسوس کر سکدا ہے۔ سو میں اس شیلڈ نوں ریسیو کرن تے اور اس پگ نوں سر تے عزت بخشن تے میں ڈاکٹر لیاقت ملک صاحب دا بہت زیادہ مشکور ہاں۔